لے وی بلند نعرہ مارنا اے۔ پنجاب دے وچ جیہڑا فقراء نوں شعری فیض اے نا، شعری فیض، اوہ بابا فرید سرکار دا اے۔ جی، سماعت فرمانا۔ ہاں، ایہہ سکی رکھی کھا کے توں ٹھنڈا پانی پی، ویکھ پرائی چوپڑی فریدا نہ ترساویں جی۔ تے کی کہہ؟ حق دی بولی بول فریدا، حق دی بولی بول، حق دی بولی بول، او سچ دی بولی بول۔ سچا سودا تول فریدا، حق دی بولی بول۔ گھگی نے نا بادشاہ نوں کہیا، بادشاہ جی، ایہہ شکاری نوں سدو، ایہنے میرا گھگا مارتا اے۔ ہیں؟ اوہ وزیر کہندا، گھگا مرن والی شے اے، شکار کرن والی شے اے؟ گھگی کہندی، بادشاہ جی، ایہہ تے میرا مقدمہ ای نہیں کہ اوہ مر گیا۔ اوہنے کہیا، تیرا مقدمہ کی اے؟ گھگی کہندی، میرا مقدمہ ایہہ وے، ایہہ شکاری نے پایا سی فقیری لباس، ایہہ لباس لہواؤ ایہدا۔ تے بابا فرید کی فرماندے نیں؟ سننا۔ او کھل توں پا کے شیراں والی، بولو کیہدے والی؟ کھل توں پا کے شیراں والی، اوئے کھل توں پا کے شیراں والی، کر نہ ہیر تے پھیر۔ اوئے بولی بولیں گدڑاں والی تے کتے لین گے گھیر فریدا، حق دی بولی بول فریدا، حق دی بولی بول۔ آٹا پیسن والی ہتھ والی چکی کنے کنے ویکھی، ہتھ کھڑا کرے۔ توں وی ویکھی؟ اچھا جی، بڑی گل اے یار۔ بابے فرید دی گل سننا۔ دین تے دنیا پڑ چکی دے، ہائے، دین تے دنیا اوئے پڑ چکی دے، چکر اس دے گول۔ مرشد کلی چکی والی، اوئے رہو کلی دے کول فریدا، حق دی بولی بول۔ کتھے گئے تیرے وڈ وڈیرے، اوئے کتھے گئے تیرے وڈ وڈیرے، جنہاں تینوں جنیا، اک اک کر کے ٹر گئے سارے، اوئے کوئی نہ تیرا بنیا فریدا، حق دی بولی بول۔ لو جی دوستو، ایہہ جدوں پچھوں ٹوں ہوندی اے نا، اودوں فیر مقطع پڑھ دینا چاہیدا۔ ہاں؟ میں ایہناں دی ٹوں نوں گزارش کرنا، مینوں مقطع پڑھ لین دو۔ کی خیال اے؟ بابا فرید فرماندے نیں، بہت سوہنا جی، اللہ پاک جی تہاڈے گھر چ عزت دیوے، شاہ صاحب دی زندگی سلامت رکھے۔ پتہ کی گل اے، بڑی فرینکلی میں تہاڈے نال کلام پڑھیا، اور اللہ پاک جیہڑی محبت تساں مینوں عطا فرمائی اے، اللہ پاک ایہدا اجر تہانوں دیوے۔ اک نکتہ اے، میں کہواں نا کہ میں کجھ نہیں، میں مقطع پڑھن لگا، آخری شعر پڑھن لگا، کیونکہ پڑھے لکھے وی بندے بیٹھے ہو، گل میں جھٹکی کرنا ہوناں، لیکن تھوڑی جیہی توجہ کرنی پیندی اے۔ میں کہواں نا میں کجھ نہیں، ایہہ میری عاجزی نہیں۔ ہاں، میں دسن لگا کہ عاجزی مرتبہ کیہدا اے، ہر بندہ عاجز نہیں ہو سکدا۔ کی خیال اے؟ بابے فرید دا شعر پڑھ کے میں ثبوت دیاں گا۔ ایدھر، میں کہواں کہ میں کجھ نہیں، ایہہ میری عاجزی بولو نہیں، کیونکہ میری حقیقت اے کہ میں کجھ نہیں۔ عاجزی پتہ کیہدی ہوندی اے؟ عاجزی کیہدی ہوندی اے؟ جیہڑا بڑا ای کجھ ہووے تے کہوے میں کجھ نہیں، تیرے صدقے جاواں۔ ہیں؟ عاجزی اوہدا شیوا اے۔ تے بابا فرید فرماندے نیں، او میڈے کپڑے تے کالا میڈا ویس سجنا ہائے۔ او کالے میڈے کپڑے۔ اوئے کوئی بابے فرید ورگا ای کہہ سکدا اے۔ اسی تے آہ دو چار چنگے کم کر لئیے تے ساڈے چ آکڑ آ جاندی۔ کسے اللہ دے ولی نوں پچھ کہ اللہ دی خاطر سب کجھ لٹا کے اللہ دے سامنے کنج کھلوئی دا اے۔ او حسین نے سب کجھ لٹا کے تے اللہ دی بارگاہ چ فرمایا، امام حسین سرکار نے، مولا، تیرے واسطے کجھ کر نہیں سکیا۔ کالے میڈے کپڑے تے کالا میڈا ویس، گناہیں بھریا میں پھراں تے ایہہ لوگ آکھن درویش فریدا۔ حق دی بولی بول۔